اتنے عظیم انسان ہیں، اگر انہاں دے بارے ذرہ برابر اسی اے گمان کر لویے کہ انہاں دا ایمان کوئی نہیں، تیرا میرا ایمان ختم ہے، تیرا میرا ایمان ختم ہے۔ اگر فاروق اعظم رضی اللہ تعالیٰ دی خلافت شک کریے، تیرا میرا ایمان ختم۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ دے تقوی تے شک کریے، تیرا میرا ایمان ختم۔ حضرت علی رضی اللہ تعالیٰ دے تقوی تے شک کریے، تیرا میرا ایمان ختم۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی فضیلت تے شک کریے، تیرا میرا ایمان ختم۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے تقوی تے شک کریے، تیرا میرا ایمان ختم۔ کیوں؟ توجہ کر، ہون تک اسا تاریخ دیا گلا سن کے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے متعلق توبہ استغفر اللہ بدگمانیاں دیا گلا سنیاں کہ ابو بکر صدیق